السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دے لائک کرن تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، مینوں ایس گل دی سمجھ نہیں آ رہی، جے تہانوں سمجھ آندی اے تے مینوں دسو ایہہ ویکھ کے۔ فوج کی وجہ سے ہم سکون کی نیند نہیں سو پاتے، سکون کی نیند سوتے ہیں۔ کریم ہائے ہائے ہائے، ایہہ کی کہی جا رہی اے؟ ہاں، اوہ کہہ رہی ہے فوج کی وجہ سے ہم چین کی نیند نہیں سو سکتے۔ فیر وچوں بدل کے کہندی اے، نہیں نہیں، چین کی نیند سو سکتے ہیں۔ فوج کی وجہ سے ہم سکون کی نیند نہیں سو پاتے، سکون کی نیند سوتے ہیں۔ کریم۔ ہاں، تسی دیکھ لو، ہن سوچ لو تسی، تہاڈا کی خیال اے؟ بابا جی دا خیال تے ایہی اے کہ بھئی پہلے جو ایہنے کہیا اوہ ٹھیک سی۔ فوج کی وجہ سے ہم سکون کی نیند نہیں سو پاتے۔ میں بابا جی پہلے اوہنے کی کہیا؟ بابا جی کہندے جو وی اوہنے کہیا اوہ جانے۔ ہاں، جیہدے بارے چ اوہنے کہیا تے اوہ جانن، سانوں کی لگے۔ تنک دن تا پروگرام، بابا جی فرماندے نیں، ایہہ نہ ہووے آہ اینکر جی، رپورٹر جیہڑی آ، آہ چکی جائے۔ میں کہیا ہاں جی بابا جی، ایہدا پورا امکان اے۔ ایہنوں چک کے لجا کے ایہدی ٹیوننگ کیتی جائے گی، ایہنوں دسیا جائے گا کہ بھئی فوج دی وجہ نال لوکی چین دی نیند سوندے آ، توں کہی جانی کہ نہیں سوندے۔ آہ کی چکر آ؟ بابے فرماندے ایہنوں سزا دین گے اوہ۔ میں کہیا ہاں جی بابا جی، ایہنوں سزا۔ بابے فرماندے ایہناں نوں کہو کہ بھئی تسی رہن دیو، ایہنوں بابے دے حوالے کرو، بابا سزا دے دے گا۔ ہاں بابا جی، رمضان چل رہیا اے، ہاں، روزہ کھلیا نہیں اجے تک۔ بابا جی کہندے، اوہو، اچھا یار، مینوں یاد کراتا توں۔ ہاں، نہیں تے میں کھولن لگا سی۔ میں بابا جی کھولن نہیں، تسی توڑن لگے سی، میں بچا لیا وا۔ ہاں، اور بہرحال ایہو جیہیاں گلاں ہو رہیاں نیں تے ایہو جیہے واقعات ہوندے رہندے نیں۔ ہاں، کیوں؟ کیونکہ اج کل جیہڑی اے نا، ایہناں دا سربراہ جیہڑا، پاک فوج دا سربراہ جیہڑا اے، ہاں، اپنا جنرل عاصم منیر صاحب، اوہ تسی کہہ لو کہ بڑے ہواواں چ نیں، کیونکہ اوہناں دے ذکر جیہڑا امریکہ دے وچ ہو رہیا اے۔ ہن ایہہ نہیں پتا کہ ذکر ہو رہیا اے کہ ذکر خیر ہو رہیا اے۔ فرق اے نا، ذکر خیر ہو رہیا ہوئے تے فیر تے ستے ای خیراں۔ ہاں، فیر تاں آہ جو فسطائیت، ظلم و جبر پاکستان چ مسلط کیتا ہویا اوہناں نے، اوہ جاری رہے گا۔ ہاں بھئی، ایہی ہو سکدا نا ذکر خیر، ہور کی اے؟ یا تے ہووے نا کہ بھئی ذکر خیر اوتھے ہو گیا، ہر پاسے ذکر خیر، ملک چ وی ذکر خیر ہو رہیا۔ آئین قانون دا بول بالا کر دتا ایہناں نے، عدالتاں نوں چھڈتا، فری کرتا کہ بھئی حق سچ انصاف دے فیصلے کرو۔ ویسے یار، کتنی طاقت اے جنرل عاصم منیر صاحب دے کول، کنی طاقت اے کہ اوہ دیکھو، اوہ اک سٹک دے نال جیہڑا نا، پاور they نال اوہناں نے پورا ملک تباہ و بربادی تے پہنچاتا۔ نہیں، میرا مطلب کہن دا کچھ ہور اے، اگر اوہ سمجھو، ایویں غصہ نہ کر جان، غصہ کر کے ڈالے نہ بھیج دین۔ میرا مطلب کہن دا ایہہ وے کہ دیکھو، اینی پاور اے اوہناں کول، جنرل عاصم منیر کول، کہ اوہناں نے، میرا مطلب اے کہ ہارے ہوئے جیہڑے، جنہاں نوں 17 سیٹاں ملیاں، صرف 17 سیٹاں، اوہناں نوں چک کے ایہناں نے حکومت دے دتی۔ راتوں رات فوجی ٹرک بھیجے، اوہ بدلے اوہناں نے پیپر پوپر، فارم 47 بنوائے، اوہ بنوا کے اوہناں نے نون لیگ اردلیاں دی حکومت جیہڑی نا، اوہ مسلط کرتی، پنجاب تے مائی بٹھاتی، سارے ہارے ہوئے۔ مطلب کوئی سوچ وی نہیں سکدا، ہو ای نہیں سکدا۔ کون کر سکدا؟ اوہی جیہدے کول طاقت ہوئے۔ طاقت کیہدے کول؟ جنرل عاصم منیر کول۔ ہن دیکھو، اگر جنرل عاصم منیر جیہڑے نیں، اوہ اکدم سو کے اٹھن سویرے، ہاں، اوہناں نوں سمجھ آوے کہ یار میں ایہہ نیگیٹو کم کردا رہیا، میں اپنی ساری طاقت نیگیٹو لا کے تباہی بربادی پھیرتی ملک دی، ایہناں چوراں لٹیریاں نوں لا کے۔ اج توں بعد ایہہ میں سارا ریورس کردا واں۔ ہاں، اور میں بالکل ایتھے آئین قانون دی حکمرانی لیاواں گا، عدالتاں نوں آزاد کراواں گا، ایہہ جیہڑی لٹ مار کرپشن اے میں ختم کراں گا، کسے نوں جرأت نہیں ہوئے گی۔ FBR جیہڑا محکمہ جیہڑا ٹیکس اکٹھا کردا، ایس نوں میں ختم کر کے ایہنوں میں نواں بناواں گا، سارے ادارے میں نویں بناواں گا۔ ہر چیز جیہڑی اے نا، اوہ ایتھے آئینی، قانونی اور جمہوری اور حق سچ انصاف دا نظام میں قائم کر دیاں گا۔ کوئی روک سکدا ایہناں نوں؟ یقین کرو، اپنے دل تے ہتھ رکھ کے دسو کہ کوئی مائی دا لال ایسا ہے جیہڑا روک سکے جنرل عاصم منیر نوں کہ تسی پاکستان نوں جیہڑا نا ایہہ ترقی دے راستے تے نہیں پا سکدے؟ کوئی نہیں روک سکدا۔ اوہ کر سکدے نیں۔ اوہ سویرے اٹھن، صبح سوچ لین کہ بس ختم، عمران خان نوں کڈھو باہر، جعلی کیس سارے بنائے ختم کرو، جیہڑا ایہناں the mandate ایہناں نوں واپس کرو۔ یار، ملک کتھے چلا جائے گا یار؟ اینی طاقت جدوں پازیٹو استعمال ہووے اوہدا، تے اج ملک کتھے دا کتھے پہنچیا ہوندا۔ بہرحال، ایہہ ایویں خواب جیہا سی، خیال جیہا سی جیہڑا میرے ذہن چ آیا کہ بھئی اگر ایس طرح ہو سکدا ہوندا تے اج جیہڑا نا ملک پتہ نہیں کتھے ہوندا اور ایہناں دا ذکر خیر جیہڑا نا ملک دے وچ وی ہو رہیا ہوندا۔ ہاں، اور جنہاں تمام مجرماں نوں پھڑ کے جیہڑا نا، جنہاں جنہاں نے جرائم کیتے، جنہاں جنہاں نے اپنا، بابا جی کہندے کہ جنہاں جنہاں نے جرائم کیتے، سارے مجرماں نوں جے پھڑے جاندا اے، سارے پھڑ ای لینا اے۔ میں کہیا جی بابا جی۔ بابا جی کہندے ایہہ اگر پھڑے جان گے تے فیر جنرل صاحب وی تے پھڑے جان گے نا۔ بابا جی یار، چلو اوہناں نوں چھڈ دیو، باقی تے پھڑ لو۔ ہاں، اگر اوہناں نوں خیال آ جائے، مطلب اینی طاقت ہے اوہناں کول کہ سارا کجھ اوہ چینج کر سکدے نیں، لیکن نہیں۔ ہاں، کیونکہ اوہ اجے وی جیہڑا نا، اوہ کہندے نیں کہ بس میری مائی زندہ باد، میرا اردلی زندہ باد۔ ہاں، عمران خان نوں میں نہیں چھڈنا، ملک تباہ کروا بیٹھے نیں۔ ہن امریکہ دے وچ جیہڑیاں گلاں ہو رہیاں نیں، اوہ ایہہ ہو رہیاں نیں جناب کہ پابندیاں لگن جا رہیاں نیں۔ ٹھیک ٹھاک قسم دیاں پابندیاں ٹرمپ جیہڑا نا اوہ آ رہیا لے کے، لا رہیا، بلکہ اوتھے the media کہہ رہیا کہ بھئی تن کے رکھن لگا وے اوہ۔ تے ہن جیہڑا نا ایہہ کہہ رہے نیں کہ تسی بے شک تن دیو، ہاں، پاکستان نوں، ہاں، لیکن سانوں نہ تن دینا کتے۔ ہاں، اسی اپنی خدمات تہاڈے واسطے جیہڑیاں نا اوہ حاضر۔ ہن نویں چیز کیہڑی اوہناں نے کڈھی اے اپنی جناب گدری چوں؟ اوہناں نے کڈھیا کہ جناب لو جی، افغانستان دے وچ جیہڑا امریکی جیہڑا اسلحہ چھڈ گئے سن، ہاں، اوہ اسلحہ جیہڑا نا اوہ اسی تہاڈا ریکور کروا دیاں گے۔ گل ای کوئی نہیں، اسی انج جاواں گے افغانستان، اوتھے انج تہاڈا اسلحہ لے کے تے آ کے تہانوں دے دیاں گے۔ ہائے ہوئے، اوتھے تے امریکہ وڑیا سی، ہاں، اوہنوں نکلنا اوکھا ہو گیا سی۔ اوتھے رشیا وڑیا سی، اوہ USSR، ہاں، اوہنوں نکلنا اوکھا۔ ایہہ تے صرف امریکہ وی نہیں، ایہہ پوری نیٹو فورساں وڑیاں سی افغانستان دے وچ۔ ہاں، اگلیاں نے بند کر تے رستے سارے۔ ہاں، اینے سالاں بعد اوہ نسے، کوئی اودھر نس رہیا، کوئی اودھر نس رہیا، کوئی جہاز تے، کوہیلی کاپٹر تے، سب بھج گئے۔ ایہہ جان گے، اج جا کے امریکے اسلحہ لے کے آ کے ایہناں نوں دے دین گے۔ ٹرمپ اینا چوچا کاکا اے نا۔ عجیب یار گلاں نیں۔ ہاں، ایہو جیہیاں گلاں چل رہیاں نیں، لیکن مینوں نہیں لگدا کہ ایہو جیہی گل ہونی اے۔ تے اصل گل جیہڑی ایہی اے کہ مرشد عمران احمد خان نیازی نوں چھڈنا پینا اے۔ ہن ملک صرف اوہی سنبھال سکدا اے تے اوہی چلا سکدا اے۔ باقی مرضی اے۔ اج تک تسی بیڑا ای غرق کیتا، اپنی طاقت جیہڑی اے تسی نیگیٹو چیزاں دے وچ لا کے پوری تباہ برباد کر دتی اے۔ اللہ مت دیوے ایہناں نوں کہ اپنی طاقت جیہڑی اے پازیٹو استعمال کرن اوہدا، آئین قانون دی حکمرانی لے کے آن۔ ہاں، تے آپ اپنے کم تے چلے جان۔ بابے فرماندے، آپ کم تے چلے جان تے پچھے جیہڑے پلاٹ کٹنگ کون کرے گا؟ آہ سیمنٹ، دال، دلیے، آہ نورپور کون ویچے گا؟ میں کہیا، بابا جی، اوہ وکدے رہن گے، حکومت سنبھال لے گی ذمہ داریاں۔ گل کوئی نہیں، خان دی حکومت سنبھال لے گی، ہور کوئی نہیں۔ تے بابا جی فرماندے نیں کہ لو جی، میں ہن جیہڑا نا روزہ کھول کے تے فیر میں سکون دی نیند سو جاواں۔ میں کہیا، بابا جی سو جاؤ۔ بابا جی فرماندے کہ بھئی کیہدی وجہ توں؟ فوج کی وجہ سے ہم سکون کی نیند نہیں سو پاتے۔ فوج دی وجہ توں۔ بابا جی فرماندے، تیرا خیال اے کہ میں نہ ای سوواں فیر؟ میں کہیا، تہاڈی مرضی اے۔ ہاں، ڈپٹی نوں پچھ لو۔ ہاں، ڈپٹی اے، لیا اے دادا۔